مشکل روے نہ کائی. اور قابل توجہ شعر ہے. یہ عام کو بندہ بات نہیں کر رہا، میاں صاحب بات کر رہے ہیں. لکھے لیکھ مٹاوے، مردے نو رب قوت بخشی لکھے لیکھ مٹاوے. اور مرداں دے ہاتھ کارج سارے، مرداں دے ہاتھ کارج سارے آپ خداوند سوٹے. دنیا باغ ولی وچ مالی اے بوٹے لاوے بوٹے. اے کم نہیں اے امبر کردہ سر اس دے بدناہی. سب کم کر دے مرد اللہ دے حکم کریں دا سائیں. سب کم کر دے مرد اللہ دے حکم کریں دا سائیں. آپ نے چند اشعار یہ میاں صاحب کے اللہ کے پیارے مردوں اور اللہ کے ولیوں کے بارے میں آپ نے سنے ہیں. اب ہجر و فراق کے سلسلہ میں چند اشعار پیش کرنے جا رہا ہوں، جس میں میاں صاحب رحمۃ اللہ تعالی علیہ نے ساتھ ساتھ اس دنیا کی بے ثباتی کا بھی ذکر کیا ہے. اور ظاہر ہے ہمارے آباء و اجداد جو اس فانی دنیا سے گزر چکے ہیں، ہمیں ان کی یادیں آتی ہیں. اور ہماری ان یادوں کی ترجمانی کرتے ہوئے میاں صاحب رحمۃ اللہ تعالی علیہ نے چند اشعار لکھے ہیں. آپ لکھتے ہیں: کر دے ٹھہرے اچیرا، پڑھ درود کراں والے آؤندے تے پرت نہیں پاندے پھیرا. او ڈیگر ٹلی تے شاماں پئیاں، دیگر ٹلی محمد اے موت جنا لے جائے. او نہیں آئے پھر محمد اے موت جنا لے جائے. اے دنیا ڈاڈی اسیاں ماڑے، دنیا ڈاڈی اسیاں ماڑے. اور ڈر دے افی نہیں کر دے، ٹر گئے سجن وچھوڑا دے کے. او نہ جیوں دے نہ مر دے، ٹر گئے سجن وچھوڑ دے کے. اے نہ جیوں دے نہ مرے دے. اے دکھیے دی گل دکھیا سنی دا،
تک تک رون دے قبراں دکھ صدا سکھ گاہ بگاہے اے دکھاں تو سکھوارے دکھ قبول محمد بخشا اے راضی رہن پیارے. ایک شعر مجھے ابھی چند دن ہوئے، اس سے پہلے میں نے یہ نظر سے نہیں گزرا، آپ حضرات کے سامنے پیش کر رہا ہوں. ساری عمر آٹا گنیا، ساری عمر آٹا گنیا تے لکھاں کی تے پیڑے گئی جوانی آیا بڑھاپا اے کوئی نہیں آؤندا نیڑے گئی جوانی آیا بڑھاپا تے کوئی نہیں آؤندا نیڑے او بیلی بیلی ہر کوئی آکھے بیلی بیلی ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی اس ویلے دا کوئی نہ بیلی او جدوں جاسی جان اکیلی اس ویلے دا کوئی نہ بیلی جدوں جاسی جان اکیلی. اس واسطے لوئے لوئے بھر لے کڑیے لوئے لوئے بھر لے کڑیے او جے تد پانڈا پرنا شام پئی بن شام محمد تے کر جاندی نے ڈرے نا. اور ایک شعر میں میاں صاحب نے بڑا درس دیا ہے، سب حضرات خصوصی طور پر یہ شعر میں آپ حضرات کی توجہ چاہوں گا، اللہ ہمیں اس پر عمل کرنے کی توفیق عطا فرمائے. میاں صاحب لکھتے ہیں رکھ فقیرہ دنیا اتے رکھ فقیرہ دنیا اتے ایسا رین کھلومل کول ہوویں تے ہسن سارے او ٹر جاویں تے رون کول ہوویں تے ہسن سارے او ٹر جاویں تے رون. اب چند اشعار جو میں چند منٹوں میں انشاءاللہ پیش کرنے کی سعادت حاصل کر رہا ہوں، یہ سبق کا موضوع اشعار ہیں. اس میں میاں صاحب نے ہمیں بہت خوبصورت درس دیے ہیں، باتیں سمجھائی ہیں، اور یہ ایک انداز ہے، اس کو ضلع کا انداز کہتے ہیں، ضلع کا ام. آپ حضرات کی توجہ چاہوں گا. لال پاویں وچ کٹے ڈگے لال پاویں وچ ایک گھٹے ڈگے یعنی کچرے یا مٹی میں لال پاویں وچ ایک گھٹے ڈگے
پھر بھی لال سدھاوے چڑھ آسمان جاوے آ فرماندن جی لکھ کنجران دی سیوا کریے لکھ کنجران دے سیوا کریے او کدے نہیں رج دے حضور میاں صاحب فرماندے جی نیویں نال تے نب جاندی اے نیویں نال تے نب جاندی اے جے کر آپ نبھائیے کسر نہ کھائیے آپ فرماندیں جی جس کر گئے قدر نہ ہووے جس کر گئے قدر نہ ہووے اس کر مول نہ جائیے جد نو داغ نہ لائیے اے لگدی نالوں ٹوٹ دی چنگی لگدی نالوں ٹوٹ دی چنگی بے قدران دی یاری عمر نے گزری ساری اور نہ ملیے تا ملیے نہیں نہ ملیے تا ملیے نہیں جان ملیے تا ہس کے عاشق دا دل کھس کے اور دو اشعار خصوصی طور پر مجھے محترم بانی محفل راجہ حفیظ الرحمن صاحب انہوں نے مجھے حکم دیا ہے وہ میں ان اشعار کو جو پہلا اپنا انداز ہے پہاڑی میں اس میں پیش کرنا مناسب سمجھتا ہوں۔ میاں صاحب لکھتے ہیں کہ
باغ تیرے دی او باغ تیرے دی کر کر راکھی او میں ساری عمر گزاری اصلاں نال جنے کی کریے او اصلاں نال جنے کی کریے او نسلاں نہیں بھلاں دے او بریاں نال جنے کی کریے او الٹا زوف پوچھا دے بریاں نال جے انہیں کی کریے او الٹا زوف پوچھا دے حضور فرمان دیں جی کنڈے سخت اور جن ساتھیوں کو کسی کی طرف سے کوئی چوٹ لگی ہے وہ اس سے بیزار ہیں یا پریشان ہیں ان حضرات کے لیے میں میاں صاحب کا ایک شعر پیش کرنے جا رہا ہوں میاں صاحب فرماتے کہ نہ رو اڑیے او نہ رو اڑیے او کرما سڑیے او نہ رو اڑیے نہ رو اڑیے اے کرما سڑیے کر کچھ صبر سدینے اور میاں صاحب فرماندے جی چپ رہسے تے موتی مل سنے اور چپ رہسے تے موتی مل سن صبر کرے تاہیرے موتی نہ ہیرے
यारी की तौफीक अता फरमाए। यारी दोस्ती ये बड़ी मुश्किल चीज़ होती है, बहुत मुश्किल होती है। अल्लाह ताला जो यारी लगाते हैं उनको निभाने की भी तौफीक अता फरमाए। क्योंकि मियाँ साहब एक जगह मकाम पर लिखते हैं, यारी का मैयार लिखते हैं कि यारी दा छिके दूजा छड़दा जावे तारें दी गल पकी, एक छिके दूजा छड़दा जावे तारें दी गल पकी। ओ झूठे यार दी। ये साहब ने ये भी फरमाया कि जिसकी यारी खराब किस्म की हो उसकी मिसाल क्या है कि झूठे यार दी ओ यारी जीवे रुख खजूर